ہسدی سکیاں نو لوگو پھر دی دس دی کیا میں کو اے حسندہ ہے میں کو اے حسندہ ہے ایکو میں حسینیاں ماں حلیمہ کہہ رہی ہے گل سنے کہندی رسول اللہ دی آمد تو پہلے ہر رات روندیاں گزر دیئے پکی سونی ہے کچھ کھان نو لبدا نہیں ماں حلیمہ کی کہندی ہے آنکھیں حلیمہ میں دس دی پئیاں گھر آیا سونا تے میں بس دی پئیاں گھر آیا سونا تے میں بس دی پئیاں نبی پاک دی آمد تو پہلا ہر رات میری بکی شوق لنگ دی ہر رات میری بکی شوق لنگ دی ہر رات لوگو سوس ہر رات لوگو رو رو کے لنگ دی میڈا عربی آئے میڈا عربی آئے تے میں حس دی پئیاں ماشاءاللہ اب بلا تاخیر میں دعوت خطاب دیتا ہوں للکار شہین واعظ خوش الحان مقرر ذیشان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب کو کہ وہ مائک پہ آئیں اور قرآن و حدیث کی روشنی میں اظہار خیال فرمائیں نعرہ تکبیر نعرہ تکبیر علماء اہل حدیث حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ جو بچ گئی زندگی دل آندے تیری نات سنیں دیا نب جاوے شاءاللہ حسن حسین دے نانے دی گل بات کریں دیا نب جاوے کہ پاک صدیق نگار ہوئے کہ پاک صدیق نگار ہوئے ایک میں ہوا ایک یار ہوئے ایک میں ہوا ایک یار ہوئے سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جھلیں دیا نب جاوے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو مولانا حفیظ الرحمن صاحب حفیظ اللہ تعالی رانا حفیظ اللہ صاحب شاعر اسلام مولانا عمیر محمدی صاحب بھائی نفیس صاحب اس کانفرنس دی انتظامیہ معاونین اللہ پاک سبنا تے راضی ہو جائے ایک وری کہو آمین اوچی کہو آمین واری ماشاءاللہ اس دفعہ انہوں نے کہا آخری دینی ہے تے تواڈی مہربانی او بگا سیٹھ میرا یار حاجی منیر رحمانی لاہور میرے کل ماشاءاللہ کئی وری جمعہ پڑھ کے آئے ہیں تے میرا دل خوش ہو گیا تو انہوں ویکھے تے ادھر میرا یار بابا جی عبدالحمید سیکٹری بھی بیٹھا چپ کر کے ہیں جی
بابا جی سیکٹری صاحب اللہ پاک برکتاں عطا فرمائے، بھائی پرویز صاحب کدھر والا دو چک ماشاءاللہ فون کر رہے سن کہ آ رہے ہو، اللہ پاک برکتاں دے۔ بابا جی عبدالرشید انصاری صاحب انہاں دے بھائی پچھلے دنوں بھائی محمد صدیق انصاری فوت ہوئے نے، دعا کرنا اللہ پاک درجات بلند فرمائے۔ پیارے بھائی مولانا ریاض احمد سلفی صاحب جی تساں سارے دوست احباب، پنجی چگاواں تو میرا یار عبدالعلیم بیٹھا ہے، یعنی ایک گن لو سارے میرے بیلی بیٹھے نے تے ماشاءاللہ باقی دوست احباب آرام کر رہے نے۔ بہرحال آج تساں وفاواں والی اخیر کر دیتی ہے۔ رانا مہران صاحب اللہ پاک توڑے سبنا تے راضی ہو جائے، اچھی آمین کو۔ پیارے بھائیو بابا جی نیک محمد دعا کرنا اللہ پاک تندرستی دے۔ عبدالماجد صاحب نو اللہ پاک برکتاں عطا فرمائے۔ اسٹیج تے علماء بیٹھے، اب وڈی پاگ والا بھی میرا یار ہے ماشاءاللہ رانا صاحب۔ میں ہن بہت ہی لمبی چوڑی تقریر نہیں کرنی، 19 ستمبر دا تساں اعلان سنے ہیں تعلیم القرآن انشاءاللہ جمعہ پڑھاواں گے اللہ دے فضل و رحمت نال، اوتے 1.5 گھنٹہ لا لیں گے انشاءاللہ۔ ہن میں کوئی چند قرآن پاک دی آیات پڑھنا چاہنا، گوڑے چھڑو خضرہ قرآن سنو گے انشاءاللہ، سنو گے قرآن۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ۔ اشتیاق تم ہی اٹھ پہ میرا شیر، یہ بھی میرا یار، ایکو بیس بند وزرہ تھرو ودا دے، میں 4 کو ایتاں پڑھ لانتے باقی ادھار کر لئیے۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ رب العالمین نے ایمان والیاں تے احسان فرمایا، انہاں دے وچوں انہاں دیاں جاناں وچ ایک نبی یعنی اولاد آدم دے وچوں تشریف لے آئے۔ عظمت شان انی اللہ پاک نے اولاد آدم دا سردار بنا دیتا ہے۔ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ آپ دی آمد تو پہلا لوگ کھلم کھلا گمرائی دے اندر، انج سمجھو لوگ جہالت دے اندھیرے اندر ڈوب چکے نے، لوگ جہنم دے رستے تے تر چکے نے۔ آمینہ دے لال تشریف لے آئے، انہاں نو پکڑ پکڑ کے موڑیاں تو کندیاں تو جنت دے جیٹی روڑ تے چلان آئے نے۔ میرے آقا جہالتہ مٹان آئے، توحید دی پہچان کران آئے، اللہ پاک دی طرف بلان آئے، ایک در تے جھکان آئے نے۔ حضور دی آمد تو پہلا لوکانو زندگی گزارن دا بل تے ٹنگ نہیں، جانوراں نالو بدترین زندگی گزار رہے نے۔ ایک قبیلے دی اونٹنی دوسرے قبیلے اندر گئی، اون دا پاؤں ایک انڈے دی اوپر آیا، انڈا ٹوٹ گیا مرغی دا، انہاں کہا تو اڈی اونٹنی نے ساڑی مرغی دا انڈا توڑ دیتا ہے، تلواراں کٹ لیاں، اینا کوڑیاں تے تیسے چکلے۔ اس معمولی جی بات تو 30 سال تک خدا دی قسم قتل و غارت اور لڑائی جھگڑا جاری و ساری رہا، سینکڑوں لوگ لڑ کے مر گئے۔ رسول اللہ دی آمد تو پہلے انج دی جہالت ہے۔ ایک بیوقوف بندہ اپنی لاتنو لمیاں کر کے بہ گیا، مانے او پوت جمعیاں ہی نہیں جیڑا میری لاتنو چوکے سیڑ تے کرے۔ ایک دوجہ بیوقوف آیا، انہیں ایک کوئی تلوار دا وار کیتا، لات لا کے سیڑ تے کر دیتی۔ انہیں کہا سائیں انج لمدے نے جے دوجی بھی سیڑ تے کرانی تے اگے کر۔ میں عرض کرنا چاہنا معمولی جی بات تو جھگڑا شروع ہو گیا، سینکڑوں ہزاروں افراد آپس اندر لڑ کے مر گئے۔ حضرات لوگاں نو زندگی جین
دین دا ول تے ٹانگی نہیں، انساناں نو انسان بنایا ہے، در در دے پجاریاں نو ایک در تے جھکایا ہے، ڈاکو چوراں نو پہرے دار بنایا ہے، بیٹیاں نو زندہ دفن کرن والیاں نو بیٹیاں دی عزت دا محافظ بنایا ہے۔ میرے آقا دا انقلاب ہے۔ قرآن پتہ کی آندا ہے، فرمایا لقد من اللہ علی المؤمنین، ایک وری شیران دی طرح گج کے کہو ہاں سبحان اللہ۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ رسول اللہ تشریف لے آئے، آپ جہالتاں مٹان آئے نے، انقلاب برپا کرنا ہے۔ قرآن سنو، وَالَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا من قبل لفی ضلال مبین۔ میں صدقے قربان جاواں، آمینہ دے لال نے انقلاب برپا کر دیتا ہے۔ ابراہیم نبی دی زبان تے دعاواں، اسماعیل نبی دی زبان تے دعاواں، آمینہ دے لال دیاں نے، موسیٰ نبی دی زبان تے خوشخبریاں آمینہ دے لال دیاں، عیسیٰ نبی دی زبان تے بشارتاں جگاں دی پیر دیاں نے، امیہ تورات اندر تذکرے آمینہ دے لال دے، انجیل اندر تذکرے جگاں دے پیر دے۔ آپ حرام حلال چیز دی پہچان کران آئے نے، نیکی دی دعوت دین آئے نے، برائی تو روکن آئے نے۔ لکھیا کتے اے رب دا قرآن دے، اللہ فرماتے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی، میں صدقے قربان جاواں سورہ آراف دے، الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اصرہم والاغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ اللہ رب العالمین نے فرمایا میرا محبوب آیا ہے، اجے آیا نہیں تذکرے پہلا ہی ہو رہے نے، آمد آمد تذکرے، توراتوں انجیل اندر تذکرے۔ حضرات میرے آقا برائی تو روکن آئے، نیکی دی دعوت دین آئے، حرام حلال چیز دی پہچان کران آئے۔ آپ اجے آئے نہیں، عیسیٰ نبی میرے آقا دی آمدیاں بشارتاں دے رہا۔ لکھیا کتے 28واں پارا، اللہ فرمان دینے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ
مصدقا لما بین یدی من التورات ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد۔ میں صدقے قربان جاؤں، خدا دی قسم اتنا شہد دا ڈرم مٹھا نہیں جتنا رب دا قرآن مٹھا ہے، اور میاں اتنا جہاز تے چڑھن دا مزہ نہیں ہوندہ جتنا قرآن پڑھیے سنیے مزہ ہوندہ ہے۔ ربا تینو تیری کبریائی دا واسطہ ہی اسماعیل دی جان کڈے، یا اللہ قرآن پڑھ دے ہی کڈ لئی۔ عیسیٰ نبی میرے پیغمبر دیاں بشارتاں دے رہے ہیں، قرآن کہہ رہے ہیں وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ، ایک باری کہو سبحان اللہ، ذرا جاگو جاگو گاج کے کہو سبحان اللہ۔ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ رسول اللہ دی آمد تو پہلا حضرت عیسیٰ نبی بشارتاں دے رہے، آپ تشریف لے آئے، یکا یک ہوئی غیرت حق کو حرکت، بڑا جانب بو کبھی سے ابر رحمت، ادا خان کے بطہا نے کی وہ ودیت، چلے آتے تھے جن کی دیتے شہادت، ہوئی پہلوئے آمینہ سے حبیدہ، دعائیں خلیل اور نبی دے مسیحا، اتر کر ہرا سے سوئے قوم آیا، ایک نسخہ کیمیاں ساتھ لایا، مسخام کو جس نے کندن بنایا، کھرا اور کھوٹا الگ کر دکھایا، وہ عرب جس پہ تھا برسوں سے جہل چھایا، پلٹ دی بس ایک آن میں اس کی کایا، وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی، صلی اللہ علیہ وسلم۔ اے میرے پاک پیغمبر دا انقلاب، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ ربیع الاول دی 9 ہو گئی ہے بابا جی، آج ہے 9 ہو گئی ہے تے ربیع الاول دی 9 اے جڑی تاریخ چل رہی ہے نا، دن سمبار دا اے تھوڑی کو دیر بعدو ٹائم ہون والا، فجر تو پہلا ککڑ دی تیجی بانگ دا ویلا، دھمی دھمی دا ٹائم، مرغے دی تیجی بانگ، اے کچھ دیر بعدو ٹائم تے لمحات وقت آن والا ہے۔ حضرات ربیع الاول دی 9 دن سمبار دا آمینہ دے لال مکہ شہر اندر تشریف لے آئے، آپ اجے آئے نہیں، باپ عبداللہ پہلے ہی وفات پا گئے۔ قرآن اندر علم یجد کا یتیمن فآوا، رسول اللہ اپنی ماں آمینہ دے بطن اندر میں تے دیسوں پر دیس سردار عبداللہ وفات پا گئے۔ میرے پاک پیغمبر دی ابو جی دی وفات دے بعد 3 یا
4 3.5 مہینے بعد ولادت با شہادت ہوئی 2 بیبیاں سیدہ آمینہ دے اردا گرد نے کہندیاں نے جدوں رسول اللہ بی بی آمینہ دی گود اندر تشریف لے آئے اور خود بی بی آمینہ کہہ رہی ہے میں نو انج لگا جویں میرے جسم وچوں ایک روشنی نکلی ہے جنہیں عرب دے محل بھی روشن کر دیتے نے میرے پاک پیغمبر تشریف لے آئے سیدہ آمینہ ویندیاں نے اتنا پیارا بچہ فرمایا لونڈی نو جا اس بچے دے دادے نو بلا کے لے آ لونڈی دوڑ دیا رسول اللہ دے دادا جی دے کول بیت اللہ دے اندر گئی تے نبی پاک دے دادا جان سردار عبدالمطلب بیت اللہ دے اندر تشریف فرما اے لونڈی جاندے آئی کہن لگی سردار جی توانو مبارک ہوئے توڑیاں سکیاں ٹینیاں رب نے ہریاں کر دیتیاں اللہ پاک نے انہاں ٹینیاں نو پھل لا دیتا توڑے مرحوم بیٹے عبداللہ دے کر رب نے چاند جیسا بیٹا عطا کر دیتا ہے سردار عبدالمطلب جلدی نل دوڑے اپنی بہو رانی سیدہ آمینہ دے کو لائے سفید کپڑے اندر میرے توڑے مرشد پاک یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم بی بی آمینہ نے سفید کپڑے اندر لپیٹیا ایک لونڈی نو کیا اس بچے نو اندے دادے دے حوالے کر دے دادا جان نے چہرے تو کپڑا ہٹایا میرے پاک پیغمبر دے چہرے دیاں زیارتاں کی دیاں تے دادا کہن لگا بیٹیے میں نو رب دی قسم ہے آج تو پہلا انج دا بچہ تے میں ویکھے آئی نہیں دادا جی تو ویکھے کتوں اللہ پاک نے جدہ بنایا ہی نہیں تے نال سردار عبدالمطلب زارو قطار رون لگ پے بی بی آمینہ کہن لگی سردار جی کیوں رون دے ہو فرمایا بیٹی ہے کاش اس بچے دا بابا عبداللہ آج زندہ ہوندہ اپنے چان جیسے بیٹے نوے ککنیاں خوشیاں کردہ آقا فرمان دے میرے پاک پیغمبر دے دادا جان کہیں دے نے جدوں بیٹا پیدا ہوندہ ہے ماں پہ خوشیاں کر دے کاش میرا بیٹا عبداللہ زندہ ہوندہ آج کنیاں خوشیاں کردہ تے کنہ راضی ہوندہ سردار عبدالمطلب نے اپنے پوتے نو چکے ہیں بیت اللہ اندر گئے حضرات جا کے بیت اللہ دا طواف کیتا اللہ پاک دا شکر ادا کیتا 3 دن دودھ بی بی آمینہ نے پلایا پھر سویبہ لونڈی نے پلایا آپ 7 دن دے ہوئے دادا کہن لگا بیٹی آمینہ کی نہ رکھنا ہے فرمایا بابا جدو یہ بچہ میرے بطن اندر سی میں نو خواب آیا کر دی اس بچے دا نام محمد رکھے آجے صلی اللہ علیہ وسلم نام محمد رکھ دیتا گیا میرے پاک پیغمبر دے دادا جان نے 7ویں دن اونٹ ذبح کیتے نے دعوتاں کیتیاں نے مکے دے بڑے بڑے چودھری سردارانوں بلایا چودھری آکے کہن لگے بابا جڑا تیرا پوتا بن کے آیا مرحوم بیٹے عبداللہ دی نشانی بن کے آیا ہے اس بچے دا کی نہ رکھیا مولانا سید الفت نے کمال کر دیتی گل سنیا جے محمد دے بابے چاچے تے تائے محمد جسد دل دے ہوئے تے آئے اکٹھے ہو کے دعوت تے بیندے نسارے محمد دے دادے نو کہندے نسارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام اس بچے دا رکھایا دادے نے سنیا تے اگوں سنایا میں اس بچے دا نام محمد ٹکایا صلی اللہ علیہ وسلم محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادے نو کہندے نے
سارے عبد العزا رکھ دو یا عبد المنات ساڈے نزدیک ہے کوئی ہوندی گل بات کی نام محمد اوکھا جائے کی نام محمد انوکھا جائے دادین سنیا تے اندر صدائے میرے مرشد نو گودی وچ چک کے لے آئے لگے کہن سب نو اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک نہیں تھر دیا اکھاں میں اندہ نام محمد نہ رکھا تے کی نام رکھا جدو حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپے ہو گئے سارے صلی اللہ علیہ وسلم حضرات نام آدم بھی بڑا پیارا آدم دا معنی گندمی رنگ والا نوح دا معنی راحت والا ابراہیم قوموں کا باپ اسماعیل اللہ میری فریاد سن اسحاق ہنسانے والا یعقوب پیچھے آنے والا یوسف مزید موسیٰ پانی سے نکالا گیا عیسیٰ سرخ رنگ والا محمد دمانی تعریف کیتا گیا جندہ سارا جگ تعریف کرے سونا رب تعریف کرے انہوں کیا جاندہ ہے محمد صلی اللہ علیہ وسلم دائیاں ہوندیاں نے پنڈا وچوں نالے والدین کل تنخواہ لیں دیاں بچیاں نو لے کے جان دیاں تے پروش کر دیاں اس سال بڑیاں بڑیاں دائیاں آئیاں تے چودریاں دے بچے چوک لے حضرات جدو پتہ لگا محمد صلی اللہ علیہ وسلم اندہ ابو فوت ہو گیا بچہ یتیم دائیاں کہہ دیا تنخواہ کون دے گا واپسی مڑ گئیاں ایک ماری غریبنی دائی جن دا نام حلیمہ سادی آئے میں گل مکان لگا میری طرف دیکھو غربت دی ستائی خود کمزور ہے چھاتی اندر قطرہ دودھ کوئی نہیں اونٹنی دا تھڑ حوانے سوکے اونٹنی دے نال لگ چکے نے کمزور جی گدی علاقے اندر بارشاں نہیں ہوں دیا کہت مچیا غربت بڑی پریشان غربت اندر بڑی پریشان ہے بی بی حلیمہ دی غربت والی غم داستان آج میرے کو نہیں سنائی جانی ماڑی کمزور جی سواری تے ایک غریبنی مائی تے بڑی مائی حلیمہ پیچھے پیچھے چل دی آئی بچے سارے چودریاں دے دائیاں چوک لے پتہ لگا کوئی بچہ یتیم ہے ان دی ماں آمینہ دادا عبدالمطلب جیوں دا بچہ کوئی بچے ہے اپنے خاوند حارس دے نال اس حلیمہ دائی نے مشورہ کیتا کہنے لگی حارس کوئی بچہ بچے آئے جی اجازت دے میں تے چک لواں ہو سکتا ہے یتیم نو گود چکا اللہ پاک اس بچے دی وجہ نال پاگ لا دے وے حارس نے خاوند نے اجازتاں دتیاں بی بی حلیمہ تر دیاں میرے مرشد پاک دے دروازے تے گئی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو گود اٹھان لئی بی بی آمینہ نہ ملاقات ہوئی بی بی آمینہ نے کیا حلیمہ ایتھے بے جاتے ایک دو میری انگلہ سن لے پہلے بھی بڑیاں بڑیاں دائیاں آئیاں چپ کر کے واپسی چلیاں گئیاں اے میرا بچہ عام نہیں بڑیاں شانہ والا جدو میرے بطن اندر سی میں گلی اندر تریا کر دی کوئی پتھر روڑا میرے پاؤں دے نیچے آ جاندہ پتھر نہیں بلکہ ریشم تے روئی بن جایا کردہ انہوں یتیم سمجھ کے نہ چھٹ جائیں انہوں چوک لے میں دی ماں آمینہ جی ہونیا جنی جوگیوں وانگی تنخواہ دے آنگی اندہ دادا خدمت کرے گا اندے چاچے بھی خدمت کرنگے ماں آمینہ کی کہندی سنے جے حلیمہ گل سن لے انہوں سمجھ یتیم نہ چھٹ جاویں اے لال نہ چولی وچوں کٹ جاویں کہو ذرا سبحان اللہ
حلیمہ سعدیہ ذرا گل سن لے بی بی آمینہ کہہ رہی نی اینو سمجھ یتیم نہ چھڑ جاویں اے لال نہ چولی وچوں کڈ جاویں میرا لال بڑا انمول آئی انو سینے نال لال چپ کر کے صلی اللہ علیہ وسلم تے بی بی حلیمہ بیان کر دیا نے آج پہلا دن آمینہ نے بچہ میری گود اندر میرے حوالے کیتا جدو بچہ محمد میری باواں تے آیا خدا دی قسم رب نے عجیب جسم اندر کرنٹ پیدا کر دیتے میں چھاتی تے پایا رب نے چھاتی دودھ کر دیتی او چھاتی بی بی حلیمہ کہندی قطرہ دودھ نہیں نبی پاک میری گود اندر آئے تے رب نے رحمتاں برکتاں کر دیتیاں حضرات میری طرف کو دودھ پلائے جتے خیمہ لگے اتھے لے گئیاں بی بی حلیمہ کہندی لوگو ایک میرا دودھ پین والا بچہ ساری رات روندہ ہے خود سوندہ نہیں نہ سون دیندہ ہے جنہاں دے چھوٹے چھوٹے بچے بیمار آج دعا کرو اللہ پاک مکمل تندرستی عطا کر دے وے بی بی حلیمہ کہندی ہے آج بچہ محمد پہلا دن میرے کو لایا میں سجا دودھ پلایا کھبا اپنے بیٹے عبداللہ نو پلایا انہیں بھی رج رج کے پیتا میں خیمے اندر بستر تے محمد نو لٹایا نال اپنے سکے بیٹے عبداللہ نو نال لٹایا اللہ پاک دی عزت دی قسم سمندری والے ہو بی بی حلیمہ کہندی ہے آج پہلا دن محمد بچے دی برکت دی وجہ نال میرا بیٹا عبداللہ بھی گہری نیند سو گیا میں حیران ہو گئی اے بچہ عام نہیں جنہوں چوکے لے آئی ہیں برکتاں والا دن چڑھیا کیا دن چڑھیا اپنے خامد نو کیا ذرا اونٹنی دا دودھ چو انہیں کیا پٹھے لب دینی ہوانا سکے نال یہ دودھ دین دی نہیں حلیمہ کہن لگی حارس تو پچھلیاں گلاں کری جانے میں تینوں آج دیاں گلاں کر رہی ہیں حارس اٹھ کے اونٹنی دے قریب گیا ہے پچھلیاں لتاں کھول کے کھڑی ہے ہوانا دودھ کر کے کھڑی دونوں میاں بیوی بہ گئے تے آپس اندر گلاں کرن لگ پے حضرات گل سنیا جے حلیمہ کہندی حارس بچہ عام نہیں بڑیاں برکتاں والا جدوں دا آیا میں برکتاں ہی برکتاں بھی نہیں پئیاں اللہ ذوالجلال دا قرآن کی اندر قرآن سنو وما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون اللہ پاک فرما دے سونے ہو تو اڈا جسم باب برکت ہے تو سب مکے اندر موجود ہو انہ اندر موجود ہو تو اڈی موجودگی اندر انہ تے عذاب نہیں آ سکدا اے میرے محبوبہ وما کان اللہ لیعذبہم وانت فیہم سونے ہو تو اڈے جسم وسا باب برکت بنایا ہے نبی پاک دا جسم باب برکت دائیاں پہلے نکل چکیاں نے حلیمہ سعدیہ نے رسول اللہ نو گود چکے ہیں پچھے جا کے سواری تے بیٹھیاں کافی دیر بعد جیڑی آؤندے ہاں تر دی نہیں سی خدا دی قسم نبی پاک دیاں برکتاں او لاغر کمزور سواری ہوا نال گلاں کرن لگ پئی دائیاں کیاں دیاں نے سانو دس نہیں حلیمہ رل کین ساریاں کتوں شانہ پائیاں گلاں پچھن ساریاں نکیڑا لال اج ساتھوں لکائی جانیے کیڑی دنیا دی دولت کمائی جانیے بی بی حلیمہ کی کہندی ہے جنوں چھڈ دتا تسانے یتیم جان کے میں تے چوم لیا دلاں دا حکیم جان کے ہادی جگاں دا سواری پر بٹھائی جانیاں دائیوں انہ تیز تیز اسواری نو دڑائی جانیاں میرے مرشد پاک نے پہلا قدم حلیمہ سعدیہ
دے ویڑے اندر رکھیا ایک سکا تنا کھجور دا ہریا ہو گیا رب نے برکتاں لا دتیاں بی بی حلیمہ نے 2 سال چھاتی دا دودھ پلایا جیڑیاں بکریاں پکیاں واپسی ہوندیاں سن آج دے بعد رج رج کے ہوندیاں نے حوانے دودھ کر کر کے ہوندیاں بارشاں دے سلسلے شروع ہو گئے یہ میرے آقا دیاں برکتاں ہریالی عام ہو گئی 2 سال میرے مرشد نے بی بی حلیمہ دا دودھ پیتا 2 سال مزید کھڑایا کل 4 سال بی بی حلیمہ کہندی لوکو اس بچے اندر اپنے بچے اندر میں کدے بانڈ نہیں کیتی رات نو سون لگیا اس بچے محمد نو میں کدے کنڈ نہیں کیتی بی بی حلیمہ کہندی 4 سال بچے نے وقت گزاریا کدے جوہاں نہیں پئیاں گندی مکھی مچھر نبی پاک دے جسم تے نہیں بیٹھیا پھوڑے پھنسیاں نہیں نکلیاں اتنا پیارا جسم خوشبودار میرے پاک پیغمبر نو اللہ پاک نے بچپن تو ہی نبوت واسطے تیار کرنا شروع کر دیتا حلیمہ چوم دیئے کھڑان دیئے لوریاں دین دیئے حلیمہ میں تیرے مقدران تو صدقے تو سونے دا جھولا جھولندی رہی ہے تو منہ نیڑ کر کے تے بوسے دی خاطر لبانا لبا تو لگندی رہی ہے حلیمہ نو کون پوچھے کدے آقا دے پیر چم دیئے کدے چھر چم دیئے کدے ہونٹ چم دیئے کدے رخسار چم دیئے کدے میرے آقا نو انگلی تو پکڑ کے ویڑے اندر گھڑا رہی حضرات میری طرف ایکھو 2-3 جملے تے پھر دعا کریے کہندی چم کے حلیمہ سرکار نو شاللہ نظر نہ لگے میرے لال نو شاللہ نظر نہ لگے میرے لال نو ادھر میری طرف کو کہندی چم کے حلیمہ سرکار نو شاللہ نظر نہ لگے میرے لال نو شاللہ نظر نہ لگے میرے لال نو تے گل بڑی کمال ماں حلیمہ کہہ رہی جاندی واری ڈاچی میری پچھے پچھے رہی ہے جاندی واری ڈاچی میری پچھے پچھے رہی ہے آندی واری سارے تو اگے لگ گئی پر لگ گئے نے اونٹ نیندی چال نو شاللہ نظر نہ لگے میرے لال نو شاللہ نظر نہ لگے میرے لال نو ایک باری کو سبحان اللہ ماں حلیمہ لوریاں دیری تے کی کہندی ہے سونیاں چالاں والیا ہولی ہولی قدمیں اٹھایا کر گود میری وچ کھیڈ لے بار نہ کھیڈن جایا کر کہو سبحان سونیاں چالاں والیا ہولی ہولی قدمیں اٹھایا کر گود میری وچ کھیڈ لے بار نہ کھیڈن جایا کر تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی ماں صدقے جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر پھر کو اوچی کو حضرات ماں حلیمہ اجے تے بی بی حلیمہ دیاں لوریاں پھر بی بی شیمہ دیاں لوریاں لگدا دن چڑھ جائے گا ماں حلیمہ کی کہندی ہے آکھے حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا تو سو جا سونا جھولا میں جھولنیا ماں حلیمہ کہہ رہی میڈے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے
चल हौले हौले चा पैर सोहना ते मैं चाल वेनिया तू सौ जा सोना झूल में झुलनिया घर विच हलीमा फिर दी हस दी सकियां नु लोगो फिर दी दस दी क्या मैं को ए हसेंदा मैं को ए हसेंदा इको मैं हसेनिया मां हलीमा कह रही है गल सुने कहती रसूलुल्लाह दी आमद तू पहले हर रात रोंदियां गुजरदी है भुक्की सौनी है कुछ खान नू लभदा नहीं मां हलीमा की कहती है आखे हलीमा मैं दसदी पईया घर आया सोना ते मैं बसदी पईया घर आया सोना ते मैं बसदी पईया नबी पाक दी आमद तू पहला हर रात मेरी भुखी सौ के लंघदी हर रात मेरी भुखी सौ के लंघदी हर रात लोगो सोस हर रात लोगो रो रो के लंघ दी मेरा अरबी आया मेरा अरबी आया ते मैं हसदी पईया घर आया सोना ते मैं बसदी पईया फजर का टाइम होने वाला है रबीउल अव्वल दी 9 जी तारीख चल रही है फजर तो पहला मुर्गे दी तीजी बांग दा वेला रसूलुल्लाह इस कायनात अंदर तशरीफ ले आए इतना उच्चा और सच्चा आला नबी है अल्लाह करे उस पैगंबर दे लड़ लग के रब सानू जिंदगी गुजारन दी तौफीक दे सच्ची मोहब्बत अकीदत अल्लाह पाक नसीब फरमाए मगरब इशा दे बैठे हो ते फजर दा टाइम हो चले है अल्लाह करे रब तुहाडे ते राजी हो जाए जितने मेरे भाई तशरीफ फरमा बुजुर्ग मेरियां बेटियां बहना अल्लाह पाक सबना ते राजी हो जाए राणा हफीजुल्लाह साहब मौलाना उमैर मुहम्मदी साहब अच्छा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन राणा नफीस अल्लाह पाक उन्हां दी वालदा दे दराजात बुलंद करे राणा हफीजुल्लाह भाई दे वालिदैन दी अल्लाह पाक मगफिर अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद या अल्लाह साडे सगीरा कबीरा गुनाह मुआफ फरमा या अल्लाह इस मस्जिद नूं क़यामत तक आबाद फरमा भाई मौलाना हफीजुर रहमान साहब दी मेहनत मुहब्बत कबूल फरमा या अल्लाह राणा हफीजुल्लाह साहब मौलाना उमैर मुहम्मदी साहब भाई नफीस पूरी टीम सालाना जो कॉन्फ्रेंस करवाते ने या अल्लाह इन भाइयों ते राजी हो जा रिजक माल अंदर बरकतां दे ते ए मेरे बाबे मेरे नौजवान भाई जो पूरी रात या अल्लाह तेरी रजा और रहमत ली बह के वक़्त गुजारे हैं या अल्लाह इन भाइयों ते राजी हो जा जो बे औलाद ने नेक बेटियां दे दे नेक बेटे दे दे जिन्हों की औलाद है माँ बाप का ताबेदार ते खिदमत गुजार बना अरशां दे शाहा जो मकरूज ने कर्जे दूर कर दे जो परेशान ने परेशानियां दूर कर दे ये मेरे अल्लाह ए जितने मेरे दोस्त अहबाब बाबा जी अब्दुल हमीद सेक्रेटरी साहब बाबा जी हाजी मुनीर रहमानी साहब बाबा अब्दुल रशीद अंसारी साहब अब्दुल माजिद भाई अवैस रब्बानी साहब और भाई परवेज साहब ओ खिदर वाले तो या अल्लाह जितने मेरे भाई दोस्त आए ने वीर आए ने भाइयों दियां नेक हाजात दुआवां अपनी बारगाह दे अंदर मकबूलो मंजूर फरमा मिर्जा मोहम्मद यासर साहब फैसलाबाद तो बाबा अब्दुल्ला यासीन इस्लामिक सेंटर वाले इन्हां दा भी आना अल्लाह पाक कबूल फरमाए ते 479 वाले मेरे भाई अल्लाह पाक इन्हां ते राजी हो जाए 13 नवंबर को इंशाअल्लाह 479 भी अल्लाह के फजल और रहमत नाल आवांगे इंशाअल्लाह अज मेरी आखिरी तकरीर हुई है 79 पहली तकरीर होएगी इंशाअल्लाह जी अल्लाह पाक 479 वाले की मुहब्बत कबूल फरमाए या अल्लाह साढ़े मुल्क पाकिस्तान की हिफाजत फरमा
سیلاب دی ذات اندر جتنے آئے نے یا اللہ مدد فرما، یا اللہ سیلاب متاثرین دی غیب دے خزانیاں چو مدد فرما، یا اللہ اے آفتاں مصیبتاں پریشانیاں اسمیشاں تو سانو بچا لے، یا اللہ ملک پاکستان نو سیلابی ریلیاں تو بچا لے، ساڑھے وطنی عزیز دیاں سرحداں بارڈراں دی حفاظت فرما، یا اللہ ساڑھے ملک پاکستان دی حفاظت فرما، ساڑھی پاک فوج پاک آرمی دی مدد فرما، آرمی دے نوجوانہ دی مدد فرما، جو سلام متاثرین واسطے دن رات میرے بھائی دوست محنتاں کر رہے، سبنا دیاں محنتاں محبتاں قبول فرما، عرشان دے شاہاں اس مسجد انتظامیہ نمازی جماعتی اور کانفرنس دے بانی اور کانفرنس دے معاونین سبنا تے راضی ہو جا، پیارے بھائی مولانا ریاض احمد سلفی صاحب، یا اللہ دیگر میرے دوست احباب جنہاں دے نام لے یا نہیں لے سبنا تے راضی ہو جا، ایک ایک میرا بھائی، ایک ایک میری بہن بیٹی، یا اللہ سبنا تے راضی ہو جا، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، یا اللہ سان گناہگار خطا کر پاپی جے ساڑھے گناہوں دی طرف دیکھیں کچھ نہیں ساڑھے پلے، تیری رحمت دی طرف دیکھے جائے پھر بلے بلے بلے، 100 واری اسا توبہ کیتی 200 واری بنی، مڑ مڑی اسا توبہ کر دے ربا ساڑھی منی، یا اللہ سانو معاف کر دے، یا اللہ سانو معاف کر دے، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، جو ساڑھے اپنے پیارے فوت ہو گئے قبرانو جنت دے باغ بنا، تمام فوت شدگان دے درجات بلند فرما، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین، انشاءاللہ۔